نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، خوشنودی امام زمانہ باواز بلندتر صلوات. اجازت دیں دو میں چند منٹ نوکری زندگی ہوئے سلامت ہو والے محمد کو سلامت رکھے. ملنگ بابا بزرگ جتنا سراب چہرے عزت ماب اس مجلس مرشد شریک ان چار سترہ پردام ولایت علی دیاں بھرپور. زندگی ہوئے زندگی ہوئے ماں حسین دی راضی ہوئے علی دی ولا لکھن وچ وی چاسے. ہائے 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 کوشش کرو یار جنے بول سکتے ہو زندگی ہوئے تواڈی. ذاکر بھائی کنو میں دات گھنسا کیونکہ میں سارے کو دات دے منا اعلان تو رکھ رہے ساں لطف خاصی تے انشاءاللہ ضرور دات مل بے شک. آل محمد عظیم مداح منبر تے بابا جی تشریف رکھ دین میں انہاں ساریاں دا نوکر تے غلام ہاں. علی دی ولا لکھن وچ وی چاسے پڑھن وچ وی چاسے سنن وچ وی چاسے. ہائے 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 سترہ دا آخری ڈوئن جن تو تسا بولے سو تے بھاویں نام بولے سو میں کو ولایت علی دی قسم علی علیہ دے ہاں ضرور ٹھرسن. علی دی ولا لکھن دی وی چاسے پڑھن دی وی چاسے سنن دی وی چاسے جرا ای ولا دا منکر ہے آسم او بندے تے لعنت کرن دی وی چاسے. زندگی ہو گئی یار زندگی دا زندگی ہو. ہاتھ بلند کر کے سارے بولو حیدری. زندگی ہو میں چاچا غلام ہو حیاتی ہو گئے تواڈی حیاتی ہو بس کی بلا یہ میرا فضائل ہو گیا مقرر پڑھو سے والے گل بدل بھائی چا پڑھ. واہ واہ جے میں کنو کوئی سوال پوچھے تا اج میں اوندا جواب دے سا. آہا نعمل بدلے سائیں ہاں ٹھرسی ملنگ بابا جے میں کنو کوئی او بسم اللہ جے میں کنو کوئی سوال پوچھے تا اج میں اوندا جواب دے سا جے سن کے پوچھے تا حق ایندا اللہ دی پیاری کتاب دے سا. مرشد توجہ چاہنا جے سن کے پوچھے او مرشد جے سن کے پوچھے تا حق ایندا اللہ دی پیاری کتاب دے سا. مرشد ہاں ساکی ساکی کوثر تو پوچھ کے ولائے علی دی شراب دے سا وے علی ولی اللہ پڑھدا رہی ہے خدا نہ بچ کے حساب دے سا. زندگی ہوئے یار زندگی دراز ہوئے یار ہن حق بڑھتے تیرا لئی والا ایک تصویر بڑا چھوڑا یاتی ہوئی. آل محمد کو سلامت رکھے یار ماں حسین دی راضی ہوئے منت کی دی کرے میں بڑا چھوڑ بڑا. اچھا ایک سارے دعا منگسو سارا بھائی اسد عباس اس نیٹورک نال انہاں دا واسطہ ہے او بہت بیمار ہیں مولا انہاں کو شفا دے وے. آل محمد صدقہ مولا بیمار کر بلا دا صدقہ او کو صحت سلامتی دے وے. بس کی بلا ایو کو جاتا انسان نہیں قدر کیتا کر علی دی تھی دی لٹی ہوئی جاتا بسم اللہ. زندگی دراز ہوئی میں نوکرا مرشد درجات بلند ہوں میرے استاد محترم علامہ غلام محمد بہر صاحب دے او بحث دیا دے ہونے آنے انسان نہیں قدر کیتا کر علی دی تھی دی لٹی ہوئی چادر دا بسم اللہ. ہن بے غوری نہیں کرنی میں ایک منٹ دا وین پڑھنے تے ممبر عظیم پھرا کو دیونا چاہنا میرے بعد عظیم مدح مولا عرشان دے بخت عطا فرماونے. شام دا بازار بیمار دی گردن چھکی ہوئی ہے اکھی جو رات جا رہی ہے چھوٹا جیا بچہ نال جرا سنگتی اس او ہی کہے دے میرا امام جو کمر سیدھی کریں دے جناب باقر ڈاڑی دے ہاتھ لا کے آتے کمر نوا کے ٹورو میرا تلیاں زمین کو پٹے دیا. واہ بھائی واہ واہ بھائی واہ حسین دی مات والے ہوتے راضی ہو گئے بے وارث دے تڑے سوانا لے آئے بیٹھے ہو پادری آئے بزرگ چہرہ ڈٹھس علی امام زین العابدین دا بیمار دے اکھیں جو رات جاری ڈٹھیس چہرہ تک کے آتے تیری حالت رسیں دیئے تو نبیاں تو منظر ودھائی ودھائیں سید فرمے دن ہاں آدھے قیدی بیمارا اللہ دا نائی پہلی سانگ آلے دا تے تری جی سانگ آلے دا آپ تے رشتہ کیا ہے سید آدھے کیوں پوچھ دائیں ادے کیف قیدیا کافی دیر تو کھڑا دے دا
پہلے تا پہلی سان گل آکھی نہیں کھلیں دا جے کھلیں دا تا تریجی سان گل دو دے کے رج رو دے سیدہ دے نروا پہلی سان گل پیوے تریجی سان گل سونا بچڑا ہے واہ بھائی واہ واہ بھائی واہ جیو بے بارج دے تڑے سوامنا لے علی دیاں دھیاں راضی ہمیں مرشد جی بسم اللہ کرا میں نو کر رہا سونا بچڑا ہے جے کو علی دی تھی 18 سال برکائیں چپا لیا ادھے کہہ دیا اللہ دے نام تے پہلی سان گالے دا نام ڈسا ہے ملنگ اجازت چاچا سے مرشد کرا میں پہلی سان گالے دا نام ڈسا ہن بے غوری نہیں کرنی پہلی سان گالے دا نام ڈسا سیادہ دے نروا ایندا نام حسین واہ بھائی واہ زندگی دراز ہے یار آدھے کہہ دیا بیمار آئے بابے دا نام سیادہ دے علی آدھے کہہ دیا آئے نانے دا نام سیادہ دے محمد مصطفیٰ مرشد اللہ دا نام جرے ویلے محمد مصطفیٰ دا نام آیا پادری میرے امام دا ہاتھ نپ کے علیحدہ گھن آیا اکی دے اگوں ہاتھ رکھ آدھے کہہ دیا بیمارا مہاری آج رنجانا تھی میں تائیں غریب دی ماں دا نائی دسا سیدہ دے نروا اندی ماں دا نا بطولے ہاتھ لائے سلام حکومت